واہ جی واہ۔ اچھا، ایہہ جناب دیکھو، ایہہ نیں ونگز تے ایہہ ہو گئے کباب، ٹھیک اے جی۔ تے ایہہ وچ پوٹاں وی لگیاں نیں تے ایہہ لگیا دا۔ ایہہ سیخاں دے اُتے ایتھے کچا مال جیہڑا نا سیخاں تے چاڑھیا جاندا اے۔ ایہہ دیکھو تسی، کیا بات اے۔ لو جی دوستو، میں اورنگزیب بیگ ایس ویلے موجود آں سیٹھی تکہ شاپ، جیہڑی کہ امن چوک توں جدوں تسی چوئنڈہ پھاٹک یعنی کہ نارووال والی سائیڈ جاندے او تے لیفٹ سائیڈ تے جیہڑا نا ایہہ ریسٹورنٹ اے۔ اور پسرور یعنی تحصیل لیول تے اک اچھا اضافہ اے، اس لئی کہ تسی اپنے گیسٹ ہون یا اپنے دوست ہون، ایتھے آ کے کم از کم تسی جلدی دے وچ کھانا جیہڑا نا کھا سکدے او۔ تے اسی جناب ایس ویلے ایہناں دے کچن چ موجود آں، تہانوں وکھالنے آں کہ ایتھے بندا کی اے پیا۔ لو جی، ایہہ ہیگا ایہناں دا تکہ سیکشن، کولیاں والی بڑی وڈی گرل پئی اے ایتھے، ٹھیک اے جی۔ تے بھا جاز، بھا ایہہ کی ہیگا؟ ایہہ لیگ پیس ہیگا۔ لیگ پیس ہیگا۔ مصالحہ ایہنوں کیہڑا لایا جے؟ مطلب ایہہ اوہ ملائی بوٹی والا یا ہور اے سپیشل؟ سادہ لیگ پیس اے۔ سادہ۔ تے ایہہ جیہڑے نیں تکے کیہڑے نیں؟ ایہہ کباب اے، ایہہ ونگز اے۔ واہ جی واہ۔ اچھا، ایہہ جناب دیکھو، ایہہ نیں ونگز تے ایہہ ہو گئے کباب، ٹھیک اے جی۔ تے ایہہ وچ پوٹاں وی لگیاں نیں تے ایہہ لگیا دا جیہڑے نیں لیگ پیس۔ ایہہ مین جناب پارکنگ وی ہیگی ایہناں کول تے خوشبو بڑی اچھی آ رہی اے۔ اج اسی فیملی دے نال آئے ساں تے میں کہیا کہ چلو جیہڑا نا ایہہ ایہناں the set up ہیگا جی، جتھے سیخاں بناندے نیں۔ ایہہ سیخاں دے اُتے ایتھے کچا مال جیہڑا نا سیخاں تے چاڑھیا جاندا اے۔ ایہہ دیکھو تسی، کیا بات اے۔ واہ جی واہ۔ ایہہ منڈیاں نے بنا کے رکھیا اے، ایہہ ہنے چڑھ جانے نیں اگ تے۔ اگ تے چڑھ کے۔ ایہہ کی آ؟ لو جی، ایہہ تکے ہو گئے، ٹھیک اے جی۔ ایہہ کباب، ایہہ لیگ پیس تے ایہہ کی نیں جی؟ ایہہ پوٹاں۔ ہاں جی۔ تے ایہہ ونگز۔ تے ایہہ جالی کاہدے لئی رکھی؟ ایہہ ملائی چرغہ لا۔ چرغہ، ایدھر کھول کے وکھا میرا بھرا۔ لو جی، چرغہ جیہڑا نا ایہناں نے اوہنوں میرینیٹ کر کے رکھیا اے ایہدے وچ کھول کے چرغے نوں، یعنی کہ پورا مرغا ایہنوں بند کر کے تے اوہ جناب چڑھ جاندا اگ تے۔ ٹھیک اے جی۔ ایدھر بندی اے وی چٹنی۔ کیا بات اے، واہ جی واہ۔ ایہہ رائتہ تے ایہہ آ گیا تندور سیکشن۔ دیسی روٹی، پا لا ہاں روٹی اک۔ ایہہ دیکھو جناب، تہاڈیاں اکھاں سامنے زندگی دے، تسی دیکھ لو روٹی لگدی کنج۔ تے ایہہ ایہہ دوستو ایہناں دا ہال اے، ٹھیک اے جی۔ میرا اپنا دوستو ذاتی ایکسپیرینس وی ہیگا، کئی دفعے تے آئی دا اور فیملی دے نال آئی دا۔ بڑی اچھی ایہناں دی جیہڑی نا اک سروس ہیگی اے۔ ایہہ سیٹھی تکہ شاپ ایہناں دی پہلاں لاری اڈا جیہڑا ہیگا، پرانا لاری اڈا، بساں دا لاری اڈا، اوہدے کول۔ تے ایہناں نے فیر جیہڑا نا کم ودھ گیا، اللہ نے رحمت کیتی، برکت کاروبار چ آئی تے ایہناں نے فیر ایہہ ہن ریسٹورنٹ بنایا دا۔ تے ایہہ جناب چھوٹا جیہا تہانوں ماحول وکھالنا سی، باہروں وی وکھال دینے جا کے ذرا، تاکہ تہانوں ایدھروں پتہ لگ جے۔ ایہہ آ گیا جناب ایہدا باہر دا ماحول۔ ٹھیک اے جی، ایتھوں تسی دیکھ سکدے او سیٹھی تکہ شاپ۔ ایہہ جیہڑا جناب ماحول اے۔ تے ایہہ تے ایہہ ایہناں دا جناب پچھے جیہڑا ہال اے، تہانوں تھوڑا جیہا ماحول وکھا دئیے ہال دا، ٹھیک اے نا؟ ایہہ دیکھو نا، ایتھوں سامان تیار ہو کے ایہہ آ گیا ہال دے، جتھے بنے صوفے۔ ٹھیک اے نا؟ تے اس نے جیہڑا نا پچھے بیک سائیڈ تے اُتے تہانوں وکھالنے آں جیہڑا ایہناں کول، ایہناں the garden ہیگا۔ ایہہ جناب اگر پردہ شردہ وی لانا تے ایہہ جناب لگن ڈیا، ٹھیک اے جی۔ ایہہ گارڈن۔